ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وطبيبنا وطبيب قلوبنا آلنا وأولانا ومولانا وملجانا وموانا محمدا صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فيا أيها المؤمنون رحمنا ورحمكم الله تعالى أوصيكم بنفسي وتقوى الله عز وجل في السر والإعلان فإن التقوى ذرى الإيمان واذكروا الله عند كل شجر وحجر واعلموا أن الله بما تعملون بصير أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم يا رسول الله انظر لنا يا حبيب الله إذ ما قالنا إننا في بحر هم مغرق خذ بأيدينا سهل لنا أشقالنا امدادكم يزرنجكم آزادكم در دين دنيا شادكم يا پیر دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کا سارا پیر کامل کاملا نفس شیطان ہے بنا دے یا حفیظ الحافظین واسطے پیران شجرہ چشتیہ کے واسطے میرے بزم عاشقاں ہم شاہ سوار راہ حق
واسطے پیر محی الدین در صفا کے واسطے آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسول النبی الامین الکریم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. کوئی بھی زبان خاموش نہیں رہنی چاہیے. محبت دے نال باواز بلند سارے بیلی مل کے پڑھ لو الصلاۃ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی پاک صاحب الاولاق جناب محمد مصطفیٰ احمد مجتبی علیہ تحیت و ثنا دی پاک بارگاہ عالیہ دے اندر عاجزانہ مؤدبانہ غلامانہ تحفہ درود و سلام دا نذرانہ ہدیہ اور عقیدت محبت پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز دوستو بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں قابل قدر بسعد واجب الاحترام ماں اور بہنوں سب نو السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ. اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال امام الانبیاء تاجدار بطحا صلی اللہ تعالی علیہ وسلم دے توسل دے نال اج دا جمعۃ المبارک مرکزی جامعہ مسجد غوثیہ رضویہ مراد کلام دے اندر شروع ہوئے. اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر دعا ہے خالق کائنات اپنے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دے صدقے دے نال سب مسلماناں نو جمعۃ المبارک دی نماز ادا کرن دی توفیق عطا فرمائے. حضرات محترم قرآن پاک دے وچوں ایک آیہ مقدسہ آپ احباب دے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے اور آپ احباب نے سن کے سعادت حاصل کیتی ہے. اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے اللہ جل وعلا اپنے حبیب دے صدقے نال مینوں حق کہن دی اور آپ احباب نو حق سن کے حق تے عمل دی اللہ تعالیٰ توفیق عطا فرمائے. اللہ جل وعلا نے قرآن پاک دے اندر اپنی لا ریب کتاب دے اندر بے عیب کتاب دے اندر سورہ حجرات دے اندر ارشاد فرمایا یا ایھا الذین آمنو اے ایمان والیو. جدو لفظ آمنو آ جاوے تے پھر یہ گل کسی ہور واسطے نہیں ہوندی بلکہ حضور دے غلاماں واسطے ہوندی ہے. دوجے بندے کسے نال گل نہیں
جدوں لفظ آمنو آ جائے یا ایھا الناس وہ وچ سب شامل ہو جاندے نے، لیکن جدوں کیا جاوے یا ایھا الذین آمنو پھر او دے وچ سارے شامل نہیں ہوندے بلکہ او شامل ہوندے نے جڑے حضور دے غلام ہوندے نے، جڑے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دے نال محبت کرنے والے ہوندے نے، پیار کرنے والے ہوندے نے، میرے آقا دے عقیدت مند نے، جنہاں نے زبان تو بھی حضور دا کلمہ پڑھیا ہے اور دل تو بھی حضور دا کلمہ پڑھیا ہو۔ فرمایا یا ایھا الذین آمنو، اج دے اس جمعۃ المبارک تے میں جو موضوع آپ احباب دے سامنے پیش کرنا چاہ رہا ہوں، جڑے میں موضوع دا انتخاب کیتا ہے وہ ہے بدگمانی، بدگمانی اور غیبت، چغل خوری، اس دی مذمت دا بیان اے اج دے اس جمعۃ المبارک تے آپ احباب دے سامنے پیش کیتا جائے گا۔ اور اس موضوع نو چلان واسطے قرآن پاک دی جیڑی آیا کریمہ دا میں سہارا لیا ہے، سورہ حجرات دی آیا مقدسہ آپ احباب دے سامنے پیش کیتی ہے۔ ہن تسی یہ ترجمہ سماعت فرماؤ۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والیو، نجتنبوا کثیرا من الظن، فرمایا دور رہا کرو بکثرت بدگمانیاں تو، انا بعد الظن، فرمایا بلا شبہ بعض بدگمانیاں گناہ نے، اسم ولا تجسسوا، اور فرمایا ایک دوسرے دی جسوسی نہ کریا کرو۔ بات سمجھ آ رہی؟ ایک دوسرے دی جسوسی نہ کریا کرو، جیڑا ایک دوسرے دے وچوں عیب تلاش کرن دے واسطے ایک دوسرے دا پیچھا کیتا جانا، ایک دوسرے دا پیچھا کرنا، جسوسی کرنی، فرمایا اسم ولا تجسسوا، اور جسوسی نہ کریا کرو۔ فرمایا ولا یغتب بعضکم بعضا، اور فرمایا ایک دوسرے دی غیبت بھی نہ کریا کرو، ایک دوسرے دی چغلی بھی نہ کریا کرو، ایک دوسرے دی چغلی بھی نہ کریا کرو۔ ایحب احدکم ان یاکل، اور فرمایا کی تسی پسند کردے ہو اس چیز نو کہ تواڈے وچوں کوئی بندہ اپنے مرے ہوئے بھرا دا گوشت کھائے؟ کیا تسی اس چیز نو پسند کردے ہو کہ تواڈے وچوں کوئی دنیا تو چلا جائے، تواڈا بھرا مر جائے تو تسی مرے بھرا دا گوشت کھاؤ؟ ان یاکل لحم اخیہ میتا فکرہتموہ، فرمایا حالانکہ تسی اس چیز نو، اس عمل نو مکروہ سمجھ دے ہو، تو فرمایا واتقوا اللہ، پھر ڈرو اللہ کو، کہو ذرا سبحان اللہ، فرمایا پھر ڈرو اللہ کو لو، ان اللہ تواب الرحیم، بے شک توبہ قبول کرنے والا اور ہمیشہ رحم کرنے والا ہے۔ یہ اس آیا کریمہ دا ترجمہ ہے جیڑا میں آپ احباب دے سامنے پیش کیتا ہے۔ حضرات محترم، اے آیا کریمہ نازل کدوں ہوئی؟ اس آیا کریمہ دا شان نزول کی ہے، کس وجہ تو اللہ رب العالمین نے اس حکم نو مسلمانہ دے واسطے نافذ کیتا، ایمان والیاں واسطے نافذ کیتا۔ آؤ
تے سماعت فرماؤ کہ اس آیا کریمہ دا شان نزول کی ہے۔ میرے تے تیرے لجپال آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم ایک سفر تے جا رہے ہیں۔ دوران سفر کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے دو بندیاں دے نال حضرت سلیمان فارسی رضی اللہ تعالی عنہ دی ڈیوٹی لگائی۔ انہاں دی ڈیوٹی لائی کہ تساں حضرت سلیمان فارسی رضی اللہ تعالی عنہ نو کیا کہ تساں انہاں دو بندیاں دا خیال کرنا ہے، سفر دی کوئی تکلیف نہ پہنچے، رستے دے اندر انہاں نو نہ کھان دی کوئی ٹینشن ہونی چاہیے، نہ کوئی پین دی ٹینشن ہونی چاہیے، نہ کوئی بستر دی ٹینشن ہونی چاہیے۔ سفر دیاں تمام مشکلات پریشانیاں انہاں دا دھیان تسی رکھنا ہے۔ اے حضرت سلیمان فارسی رضی اللہ تعالی عنہ دی میرے تے تیرے لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے ڈیوٹی لائی۔ رستے دے اندر ایک رات ایسی آئی کہ آپ حضرت سلیمان فارسی رضی اللہ تعالی عنہ آپ نے انہاں دے واسطے کوئی کھان پین دا بندوبست نہ کیتا یا نہ ہو سکیا، ٹائم نہ لگا نہ کیتا۔ جس وقت کھانا کھان واسطے وہ دو بندے اپنیاں سواریاں تو تھلے اترے تو حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ دے کولو پوچھیا کہ کوئی کھان پین واسطے، آپ نے فرمایا کہ اج بندوبست نہیں ہو سکیا۔ انہاں کیا تسی ایویں کام کرو کہ حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ چلے جاؤ تے اوتھوں جا کے کوئی جڑا سالن بچیا ہوئے نا وہ سالن ساڈے واسطے بھی لے آؤ۔ حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر پہنچے۔ جس وقت حضرت سلیمان فارسی اتوں نکلے نا تے او دو بندے آپس دے وچ ایک دوسرے نو کہندا ہے کہ اے انج دا بندہ ہے کہ اس بندے نو اگر وگدے پانی دے وچ کلا دئیے نا تے ایندی جان دی وجہ نال او وگدا پانی خشک ہو جاوے۔ اے گل عموماً اسی بھی ایک دوسرے دے متعلق کرنے ہیں۔ اس دے اندر اسی کی کہنے ہیں؟ اسی دوسرے نو حقیر جاننے ہیں، اپنے آپ نو اسی چنگا سمجھنے ہیں۔ دوسرے نو اسی کہنے ہیں کہ اے بندہ جڑا نا بڑا منحوس ہے، صبح صبح اٹھ دیاں اس بندے دا بندہ منہ ویکھ لینا تو سارا دن بندے دا چنگا نہیں گزرتا۔ ہن تسی دیکھنا کیا ایسی گفتگو کرنا، ایسی بات کرنا یہ جائز ہے کہ ناجائز ہے؟ اس دے اتے ثواب ملتا ہے کہ اس دے اتے گناہ ملتا ہے؟ تو اسی ایسے گناہ جنہ دا ساڈے علم دے اندر بھی نہیں اور اسی دن دے اندر پتہ نہیں یہ کتنے کو گناہ کر جانے۔ ہن ایک بندہ اگر یہ کہہ دے کہ صبح صبح اٹھ دیا اس بندے دا منہ ویکھیا میرا سارا دن برباد ہو گیا، تے بڑی قابل غور گل ہے کہ یار اس بندے نے بھی تے تیرے ہی منہ ویکھیا نا، اس بندے نے بھی تے تیرے ہی منہ ویکھیا نا۔ اگر تیرا دن برباد گزر گیا تے او دا قصور تے نہیں؟ یہ سب اللہ تعالیٰ دی طرفوں ہے اور کسی بھی بندے نو اپنے تو حقیر نہیں سمجھنا چاہیے۔ حضرت موسیٰ علیہ نبی جنا علیہ الصلوۃ والسلام اللہ دے پیارے پیغمبر، کرلی نہیں ہوتی، کرلی کوڑ کرلی سمجھ دیو۔ ایک دن موسیٰ علیہ السلام نے اون دے والوں ویکھیا تے ویکھ کے کیا یا الہ العالمین اگر تو اے نہ بناندا تے کی فرق پہ جانا سی؟ اللہ تعالیٰ دی طرفوں آواز آئی اے کلیم تیرے تو پہلے ایک گل چھپکلی نے بھی کی تھی،
کہ جے تو موسیٰ علیہ السلام نو نہ بناتا تے کی فرق پینا سی؟ بات سمجھ آ رہی ہے؟ تو پتہ چلیا کہ ہر چیز جو اللہ تبارک و تعالیٰ نے کائنات کے اندر پیدا فرمائیے، ہر چیز دا کوئی نہ کوئی مقصد ہے، اور اللہ تبارک و تعالیٰ نے انسان نو بھی ایک مقصد دے واسطے پیدا فرمایا ہے۔ کوئی مقصد ہے ساڈا دنیا دے اتے آن دا، لیکن وہ وکھری گل ہے کہ اسی اس مقصد نو بھول چکے ہیں، اسی اس مقصد نو یاد کرن واسطے تیار ہی نہیں۔ آؤ نا اللہ دا قرآن پڑھیے، پھر پتہ لگے کہ اللہ وحدہ لا شریک نے سانو کس مقصد واسطے دنیا تے بھیجیا ہے۔ خالق کائنات نے ارشاد فرمایا خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ دوسرے مقام دے اتے اللہ وحدہ لا شریک نے اعلان فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون۔ فرمایا میں جنہاں نو بھی پیدا کیتا، میں انساناں نو بھی پیدا کیتا، یا اللہ کا دے واسطے پیدا کیتا ہے۔ ادھروں آواز ہو رہی ہے لیکن اساں مقصد کوئی ہور بنا لیا۔ اساں صرف اے سمجھنے ہاں ساڈا دنیا دے اتے آن دا اے مقصد ہے چنگا کھانا، چنگا پانا، چنگا سونا، اور حضرات محترم چودھر کرنا، چنگی گڈی ہووے، مال پیسہ ہووے، دولت ہووے، اولاد نیک ہووے۔ حضرات محترم دنیا دی عیش و عشرت نو اساں دنیا دے اتے آن دا ذریعہ سمجھ لیا، اساں دنیا دے اتے آن دا مقصد سمجھ لیا۔ آواز آندی ہے نانا اے تیرا دنیا دے اتے جان دا مقصد نہیں، یا اللہ پھر مقصد کی ہے؟ فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون۔ فرمایا میں جنہاں نو بھی پیدا کیتا، انساناں نو بھی پیدا کیتا، یا اللہ ساڈا مقصد حیات کی ہے؟ فرمایا اے میرے محبوب دا کلمہ پڑھنے والیوں تہاڈا مقصد حیات ہے، یا اللہ کی ہے؟ فرمایا جنہاں دا بھی مقصد حیات ہے، انساناں دا بھی مقصد حیات ہے۔ دنیا دے اتے کس مقصد واسطے بھیجیا؟ ساڈا دنیا دے اتے آن دا کام کی ہے، اور ایتھے آ کے اساں کی کام کرنا ہے؟ فرمایا اس واسطے تانوں دنیا دے اتے بھیجیا ہے تاکہ تسی میری عبادت کر سکو، تسی میری عبادت کر سکو۔ اللہ پاک نے سانو چنگے عمل کرن واسطے دنیا دے اندر بھیجیا ہے، برے کام کرن واسطے نہیں بھیجیا۔ فرمایا تو میرے محبوب دا کلمہ بھی پڑھ لیں، میرے محبوب دی غلامی وچ بھی آ جائیں، تیری نسبت امام الانبیاء دے نال بھی ہو جائے، تے پھر بھی تو اپنے آپ نو تبدیل نہ کرے، تے پھر تو کتنا بڑا فاسق ہے۔ محبت دا تقاضا اے وے، پیار دا تقاضا اے وے کہ جسے نال نسبت قائم ہو جاوے پھر او دی سنت دے اتے عمل کیتا جائے۔ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ دے کول ایک بندے دی شکایت پہنچی کہ بہت بڑا گناہگار ہے، بڑا بد کردار ہے، بڑے گناہ کرتا ہے، چنگا کام کوئی نہیں کرتا۔ فرمایا اس بندے دا نام کی ہے؟ شکایت لان والے نے کیا عرض کی تھی حضور او دا نام محمد تو شروع ہوتا ہے۔ فرمایا اچھا او دا نام میرے آقا دے نام تو شروع ہوتا ہے؟ فرمایا بلاؤ اس بندے نو۔ جدو اس بندے نو بلایا گیا فرمایا گل سن، یا اپنے برے عمل تو توبہ کر لے یا اپنے نام دے نالوں میرے آقا دا نام ہٹا دے۔ کہ نسبت
امام الانبیاء دے نال ہوے تے پھر برا عمل بندے دے وچ ہوے، اے حضور دے یاراں نوں تے گل وارا نہیں کھانی۔ تو حضرات محترم، جیڑی آیا کریمہ دا شان نزول میں آپ احباب دے سامنے پیش کر رہے ہیں، اور جیڑی آیا کریمہ آپ احباب دے سامنے پڑھی ہے، حضرت سلیمان فارسی حضور دی بارگاہ وچ پہنچے سالن لین واسطے، تے پچھوں بندیاں نے کی کیتا، ایک دوسرے دے کانے تے کہندا ہے اے انج دا بندہ ہے، اینو وگدے پانی وچ کلا دئیے نا تے پانی اینو ویکھ کے خشک ہو جائے، یعنی کہ انہاں نو حقیر سمجھیا، اپنے آپ نو افضل جانیا، تکبر بھی کیتا اور اپنے بھرا دی چغلی بھی کیتی۔ حضرت ابو ہریرہ ادھر حضور دی بارگاہ وچ پہنچے، جا کے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جنہ تے حضور تساں میری ڈیوٹی لائی سی، اج سالن نہیں پکا سکیا، اگر مہربانی ہوئے تو تھوڑا جا سالن عطا فرما دیو تاکہ میں انہاں دی مہمان نوازی، انہاں دی خدمت کر سکاں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، سلیمان جنہ واسطے تو سالن لین واسطے آیا ہے وہ تے سالن کھا چکے نے، وہ سالن کھا چکے نے، انہوں نے کھا لیا ہے۔ حضرت سلیمان فارسی اتھوں اٹھے تے واپس اسی جگہ تے اتے آئے، انہوں نے کیا سالن لے کے آئے ہو؟ آپ نے فرمایا نہیں، سالن تے حضور نے فرمایا تساں کھا لیا۔ انہوں نے کہا یار اسی کدوں کھادا ہے؟ انہوں نے کہا چلو حضور دی بارگاہ وچ پہنچنے ہیں۔ جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے وچ پہنچے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولوں جا کے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فدا کا ابی و امی، سونیا اس طرح دا ماجرا ہویا ہے، اساں حضرت سلیمان نو بھیجیا تہاڈی بارگاہ دے اندر سالن لین واسطے، تساں فرمان جاری کیتا کہ انہوں نے سالن کھا لیا۔ حضور حالانکہ اساں سالن کھادا تے کوئی نہیں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ تہاڈے منہ دے وچوں گوشت دی سرخی نظر آ رہی، منہ دے وچوں گوشت دے نال خون ہوندا ہے، فرمایا تہاڈے منہ دے وچوں گوشت دا خون نظر آ رہا ہے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حالانکہ اسی گوشت نہیں کھادا، سالن نہیں کھادا، فرمایا سنو، جس وقت میرا غلام سلیمان فارسی میری بارگاہ وچ پہنچیا ہے، تساں مگروں میرے غلام دا گلہ کیتا ہے، اور مومن مسلمان دا گلہ کرے تے فرمایا او انجے جویں انہیں اپنے مردے بھرا دا گوشت کھادا ہے۔ مومن مسلمان دا گلہ کرے، چغلی کرے تے او انج سمجھو کہ جویں انہیں اپنے مومن مسلمان بھرا دا گوشت کھادا ہے۔ جدوں یہ واقعہ پیش آیا تو اس گل دے اتے مہر لان واسطے اللہ تعالیٰ نے قرآن دی آیت بھی نازل فرما چھڈی۔ خالق کائنات نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اثم ولا تجسسوا۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن کے اندر ارشاد فرمایا، اور حکم بھی ایمان والیاں واسطے وے، بے ایماناں نو اللہ نے حکم نہیں دیتا، اللہ نے ایمان والیاں نو حکم دیتا ہے۔ فرمایا جدو تسی ایمان والے ہو جاؤ، جدو میرے محبوب دا کلمہ پڑھ لو، جدو فرشتیاں دے اتے بھی ایمان لے کے آ جاؤ، جدو آسمانی کتاباں دے اتے بھی ایمان لے کے آ جاؤ، پھر کی کرنا ہے یا اللہ کی؟ فرمایا یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اثم ولا تجسسوا۔ فرمایا اے ایمان والےو، دور رہا کرو بدگمانیاں تو، دور رہا کرو، ایویں بلا وجہ کسے دے اتے شک نہ کریا کرو، ایویں بلا وجہ کسے نو شک دی نظر نال نہ ویکھیا کرو، ایویں بلا وجہ کسے دے نال کسے دے اتے بہتان نہ لگا دیا کرو، ایویں بلا وجہ
کسے بندے نو شک دی نظر دے نال نہ ویکھیا کرو فرمایا ان بعد الظن اثم ولا تجسسوا فرمایا ایک تے کسے دے اوتے شک نہ کریا کرو بدگمانی نہ کریا کرو اور فرمایا اے میرے محبوب دے غلاموں دوجا حکم تواڈے واسطے اے وے ایک دوجے دی جسوسی نہ کریا کرو ایک دوجے دی نہیں سمجھ آؤندی ایک دوجے دی جسوسی نہ کریا کرو جسوسی دی تو سمجھ آؤندی کہ نہیں آؤندی میں نہیں کہہ رہا اللہ دا قرآن کہہ رہا اور اے بدگمانی ایک ایسی بڑی بیماری ہے جس نے لوگاں دے گھراں دے گھر تباہ کر دیتا اور اس کے اندر حقیقت کوئی نہیں حقیقت ہمیشہ اس دے برعکس ہوندی ہے مثال دے طور پر توجہ ہے گل اگرچہ اج دا موضوع آپ دی طبیعت دے مطابق نہیں کیونکہ بلا صاحب اج دا موضوع ہو سکتا ہے میں بھی ہو سکتا ہے کہ کسی دی طبیعت دے مطابق نہ ہوئے لیکن میں قرآن دی آیت پڑھی کسی دی طبیعت دے مطابق ہوئے یا نہ ہوئے کسی دی طبیعت نو اے موضوع راس آوے یا نہ آوے سانو فرق نہیں پیندا اسی سائیاں دے حکم دے نال ڈیوٹی دینی تے جے کسے نو راس آ گیا ایک بندے نو بھی تے تواڈی بھی بن جائے گی تے ساڈی بھی گل بن جائے گی میں جڑی بات عرض کر رہا ہوں مثال میں پیش کر رہا ہوں آپ احباب کے سامنے کہ بدگمانی کی چیز اس بدگمانی نے گھراں دے گھر تباہ کر دیتا مثال دے طور تے بیٹا اپنی ماں کول بہ گیا بیوی دی نظر پئی ہن او بیٹھا بھاویں او ایک گل کردا پیا ہوئے اپنی ماں دے نال کہ تہاڈا کی حال چال ہے طبیعت کیسی ہے صحت کیسی ہے بیوی دی نظر پئی اج ماں کول بیٹھا ایک کن بھردی ہوئے گی پک نال اج اودے گل سمجھ آ رہی کہ نہیں آ رہی او کی کردا پیا او حال پوچھدا پیا ماں دا پوچھنا چاہیے کہ نہیں پوچھنا چاہیے بولو تے صحیح آ ماں دا حال پہ پوچھدا نال دی نے ویکھیا اج خیر نہیں ہے اج پورے کن پہ بھردی او دے اج نہیں خیر گزرنی او آ کے بیوی کول بیٹھ گیا او بھاویں اے پوچھدا ہوئے سبزی تے نہیں لیاونی کسی اور چیز دی ضرورت تے نہیں ماں دی نظر پہ گئی ماواں دی کیڑی لوڑ ہے ہن جدو اتلیاں آ جاندیاں نے ماواں دیاں تے لوڑاں مک جاندیاں لو جی ہن تسی فیصلہ کرو انہاں دوواں گلاں دے وچوں کوئی گل ہے صحیح نہ بولیا جے تسی متے پرچہ ہوندا ہوے جنہاں نوں سمجھ آوندی او بولو انہاں دوواں گلاں دے وچوں کوئی گل ہے وے لڑن والی کوئی گل نہیں انہاں دے وچوں لڑن والی کوئی گل نہیں انہاں دے وچ ناراضگی کرن والی لیکن کیتا کی دوواں نے اللہ دے حکم دے خلاف بھی اور اللہ دے رسول دے حکم دے خلاف بھی چلے تے جیڑا اللہ اور اس دے رسول دے حکم دے خلاف چلے پھر وہ بھلائی نہیں جا سکتا وہ جہنم میں جتے جا سکتا ہے جنت وچ نہیں جا سکتا اللہ تے بھی لوگ بدگمانی کرتے ہیں میں صرف بدگمانی سمجھا رہا ہوں بدگمانی یا اللہ یہ ساریاں مصیبتاں میرے واسطے رہ گئی توجہ ہے یا اللہ یہ ساریاں پریشانیاں میرے واسطے رہ گئی بابا سویرے سویرے اٹھیا تیار ہویا کتے چلے جی میں جی مینوں دس پئیے ایتھے ایک پیر رہندا میں اودے کو چلنا
मैं तुहानूं बदगुमानी समझाउण लगा। और मेरे समेत कोई भी बंदा मस्जिद दे विच ये नहीं कह सकता कि मैं इस गल तो बचिया। तवज्जो करिया जे, सवेरे सवेरे बुजुर्ग उठे, सावा सिर दे उत्ते बनिया, एक मोढे ते रखिया, नवा लाचा पा के नवी कमीज पा के जा रहे हैं। सलाम अलैकुम जी, बाबा जी कित्थे चले? मैं जी इत्थे एक पीर दी दस पई उत्थे चला। खैर होवे, बड़े हालात भैड़े होए ने कारी साहब, की तुहानूं दसीए की होया जी? ना वेखो जी, ऐतकी मुंजी भी थोड़ी हुई है साडी, ऐतकी मुंजी भी थोड़ी हुई है। मुंडा गड्डी लैके जांदा, सवारी कोई नहीं लभदी। एक मुंडा रक्शा चलांदा, ओहदा रक्शा भी खराब, कदी टायर पाट जांदा जनाब, कदी ओहदा बंपर टुट जांदा जी, कदी बाडी फेल हो जांदी। यार अल्लाह करम करेगा? नहीं जी, अल्लाह ते करम करदा, पर जिहड़ा मेरा भरा है ना, इहनूं भी बड़ी तकलीफ हुंदी है। मेरा ख्याल गल समझ आउंदी पई होनी जी। जिहड़ा मेरा भरा है ना, पीड़ इहनूं भी हुंदी, भावें ओहनूं पता भी ना हो, भावें उस गरीब नूं पता ही ना होवे। एवें इहनूं कहंदे ने बदगुमानी। बड़ी तकलीफ हुंदी सी जी मेरे अल्लों वेख के। वेखो ना, मेरे कोल अपनी गड्डी भी है, मुंडे भी कोई चार आने कमांदे ने, ते वेख वेख के सड़ी जांदा। पक्क नाल इस कुछ कीता ते मैं पीरां कोलों उपा कराण चला। पीरां कोलों इन्हां नूं नहीं, इन्हां गल्लां दी समझ आउंदी, मैं की करां? चुप कर जांदे ने इंज कर्मां वाले, जिवें ना नहीं नहीं, मैं इन्हां नूं बुलाना ते है ना, मैनूं पता लगे कर्मां वालिआं नूं समझ भी आउंदी है। ਅਸੀਂ ਤੇ ਅੱਗੇ ਪੈਂਦੇ ਸਾਂ ਵੀ ਅੱਗੇ ਬੰਦਾ ਇੰਜ ਪਤਾ ਕੀ ਹੁੰਦਾ, ਬਾਹਰ ਵਾਲੇ ਜਿਹੜੇ ਹੁੰਦੇ ਨੇ ਨਾ, ਉਹ ਆਂਦੇ ਨੇ ਮੌਲਵੀ ਅੱਗੇ ਬੈਠਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਕੱਲਾ ਹੀ ਲੱਗਾ। ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹੋ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਕਿ ਸੁਣਨ ਵਾਲੇ ਬੈਠੇ ਇੱਥੇ। ਹਾਂਜੀ, ਕਿਉਂਕਿ ਕੋਈ ਗੱਲ ਸ਼ਰੀਕਾਂ ਵੀ ਵੇਖਣੀ ਹੁੰਦੀ, ਸਮਝ ਆਈ ਜੇ? ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਤੇ ਵੀਡੀਓ ਜਾਣੀ ਹੁੰਦੀ, ਅਗਲੇ ਆਖਣ ਇਕੱਲਾ ਹੀ ਲੱਗਾ, ਇੱਥੇ ਅੱਗੇ ਬੰਦਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਪਤਾ ਲੱਗੇ ਮੁਰਾਦਿਆਂ ਦੀ ਮਰਕਜ਼ੀ ਜਾਮਿਆ ਮਸਜਿਦ ਹੁਜ਼ੂਰ ਦੇ ਗੁਲਾਮ ਬੈਠੇ ਨੇ। अच्छा जी, मैं क्या बाबा जी फिर अल्लाह की सपुर्द जाओ। अच्छा हुण अगे पीर करने वाले, क्या बात है, सुभान अल्लाह। पहले वो पीर सन जिन्हां दा चेहरा वेखिया रब याद आ जांदा सी, ते इन्हां दा चेहरा माशाअल्लाह सुभान अल्लाह। असीं हुण की कह सकने आ? हां जी, मुर्शद खाना जो होया लोकां दा। बहरहाल याद रखो, ऐसे पीरां दा अहले सुन्नत दे नाल कोई ताल्लुक नहीं। असीं ऐसे पीरां दे मन्नण दे नहीं कायल ਜਿਹੜੇ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਸਭ ਕੁਝ ਸਮਝਦੇ ਨੇ। ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਪੀਰਾਂ ਨੂੰ ਮੰਨਨੇ ਆ ਜਿਹੜੇ ਜੋ ਵੀ ਕਰਦੇ ਨੇ ਅੱਲਾ ਦੀ ਮਰਜ਼ੀ ਦੇ ਨਾਲ ਕਰਦੇ ਨੇ। ਜਿਹੜਾ ਕਹਿ ਦੇਵੇ ਜੀ ਮੈਂ ਜੋ ਕਹਿ ਦਿੱਤਾ ਬਸ ਹੋ ਗਿਆ, ਤੂੰ ਕੋ ਖੁਦਾ ਹੈ, ਤੂੰ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕਹਿ ਦਿੱਤੀ ਹੋ ਗਈ, ਵਾਹ ਬਈ ਵਾਹ, ਵੀ ਨਹੀਂ ਮੁੱਕੀ ਗੱਲ ਵਾਲੀ। ਔਰ ਐਸਾ ਅਕੀਦਾ ਰੱਖਣ ਵਾਲਾ ਵੀ ਬੰਦਾ ਉਹ ਕਾਫਰ ਹੈ। ਉਹ ਬੰਦਾ ਕੀ ਹੈ? ਬੋਲੋ ਤਾਂ ਸਹੀ ਆ। ਜਿਹੜਾ ਕਵੇ ਕਿ ਜਿਹੜੀ ਗੱਲ ਇਹਨੇ ਕਹਿਤੀ ਬਸ ਹੋ ਗਈ, ਔਰ ਜੋ ਕਰਦਾ ਇਹੋ ਹੀ ਕਰਦਾ, ਇਹ ਕਰ ਸਕਦਾ, ਉਸ ਬੰਦੇ ਦਾ ਅਕੀਦਾ ਕੁਫਰੀ ਹੈ। याद रखो इस बात नूं। अच्छा हुण तवज्जो करनी गल वाल, उत्थे तुर गया। ये ओ पीर नहीं, ये डब्बे पीर ने। ये किहड़े पीर ने? डब्बे पीर, बूटी पीण वाले, चरस पीण वाले। मैं इत्थे एक हदीसे पाक ना पेश कर दियां, अगर मोहब्बत होवे ते ज़हन च आ गई। लजपाला ने फरमाया अली दा नाम लेना इबादत। दसो मैनू इबादत वुजू नाल हुंदी कि बगैर वुजू तो हुंदी? किथे बोलोगे यार सुभान अल्लाह? इबादत वुजू नाल हुंदी कि बगैर वुजू तो हुंदी? असीं ओहदी इबादत किवें मन्नीए जिन्हें कौला पूरा पीता होवे ते आखे या अली? असीं ओनू मन्नांगे जिहड़ा वुजू करके मसीते आके कहे नाराए हैदरी। इबादत वुजू करके हुंदी है, बगैर वुजू तो नहीं। ओ पीर दे कोल बाबे होरी अपड़ गया। हुण पीरां नूं इन्ना कुते तजर्बा हुंदा ही है, कर्मां वालियां दा रोज दा काम हुंदा। ते जे हुण दो गल्लां तूं सुणाए ते चार ओ तेनू ना सुणाण ते उन्हां दा टुकर किने पकाना? ना ते ओह मेले च लगे ने, समझ आउंदी भी गल दी, ना उन्हां नूं कोई पेंशन मिलदी है। ओ भरावा तेरे वर्गे कोई चार रात दिहाड़ी दे विच फसणे ने ते उन्हां ने भी काम सीधा करना अपना। हाँ जी बाबा जी आ गए हो जी? आ गए हैं। खैर नहीं अज लगती, बाबा परेशान है। उन्हें क्या वेख्या? दिल दी बुझी सी, इनू पता लग गया। उन्हें कहना पीर जी की दसा तुहाडे जोड़ियां दा सदका है, कर्मां वालिओ की दसा तुहानू,
تباہ ہو گئے ہیں، برباد ہو گئے ہیں۔ اچھا جی اس بابے نو تسی پوچھ لو صبح فجر دی نماز پڑھی سی؟ نہیں جی جاگ ہی نہیں آئی، بس نہ میں دل ہی نہیں کرتا، کی کریے ٹائم ہی نہیں لگتا۔ یہ دس بھی رزق دین والا پیر ہے کہ اللہ؟ تسی نہ بولیا جی۔ اج تسی آکھو کہ قاری صاحب پیراں دی نام بار بار لئی جاندے نے، کھرے بھائی افتخار آ گیا تاں واسطے۔ او بھائی اسی پہلے بھی 2 نمبر پیراں دے خلاف ہاں، تے جیڑے اللہ دے ولی نے اسی انہاں دے جیڑے پیراں دے نال مٹی لگدی ہے نا، اسی انہوں بھی اس اپنے آپ نو اس خاک دے برابر بھی نہیں سمجھتے۔ اور انہاں دے متعلق اہل سنت دا عقیدہ اور ہے، جڑے ڈبے پیر نے انہاں دے متعلق سنیاں دا عقیدہ اور ہے۔ میں انشاءاللہ العزیز بیان کردا ہوں، کی میں بیان کراں، ٹائم ہی ہو گیا۔ تو پیروں نے کہنا ہاں بھی چاچا دس بھراوا بابا کیویں آیا جی؟ کی دساں بڑی پریشانی۔ انہیں کہنا پریشانی ہے کاروبار بند ہویا پیا۔ کاروبار تیرا کاروبار کیل دیتا کسے نے؟ تیرا کاروبار چل ہی نہیں سکتا۔ وہ اگے بیچارہ پریشان ہوتا، اتوں پیر اور سٹیمپ لاتی، یہ چل ہی نہیں سکتا کسی صورت سے بھی۔ سویرے اٹھدے ہاں اکھاں کے ہنیرا بھی آوندا جی، جدوں اٹھ کے ٹرنا لتاں نوں پیڑ ہوندی ہے جی۔ سویرے تیرے گھر دے وچ خون دے چھٹے وجے سن جی، وجے سن، پانی دے چھٹے وجے سن جی، وجے سن، سارے کام ہوئے نا، تینوں کیل چھڈیا پھڑ کے۔ بابا جی کیویں کرنا؟ ایک بکرا دے دیو، نہیں تو تو نہیں بچدا۔ تسی گل میری سمجھے نہیں، میرا ہسانا مقصد نہیں، گل صرف بدگمانی دی۔ گل کدی ہے؟ بدگمانی دی۔ جیڑا انہیں اپنے بھرا تے بدگمانی کی تھی، بدگمانی دی سزا اے ملی کہ پیر دے بوے تک بھی گیا، ڈبے پیر کول بھی پھسیا، بکرا بھی دتا تے بھرا دے نال بول چال بھی ختم کیتا۔ اے تے او دی دنیا تے سزا ہے، اگاں او دا کی بنے گا؟ اس واسطے مسلمان بھائیو بدگمانیاں تو بچو۔ بدگمانی یہ جہنم دے وچ لے جان والا ذریعہ ہے۔ بدگمانی حرام ہے۔ آخری بات، حضرت بشر حافی اللہ دے ولی نے، آؤ ہن ولی دی کرامت بھی سن لو۔ آپ دی ایک عادت سی کہ کی کام کرنا ہے، میں بدگمانی دے متعلق آپ احباب دی خدمت وچ پیش کرن لگا۔ جمعے دی نماز پڑھائی، آپ اللہ دے ایک ایسے ولی سن کہ آپ پیراں چ جُتی نہیں سن پاندے۔ یہ بات بڑی لمبی ہے لیکن میں مختصر، پیراں دے وچ جُتی نہیں سن پاندے تے آپ دے احترام دی وجہ دے نال بغداد دے اندر کدی جانوراں نے گلی دے اندر پیشاب نہیں سی کیتا کہ تو اللہ دے ولی دا گزر ہونا، یہ تو اللہ دے ولی دا گزر ہونا، اے ہوندا اللہ دا ولی۔ نماز پڑھنی چلے جانا، فرض نماز پڑھنی، دوسریاں سنتاں او نہیں سن پڑھتے۔ یہ دا مطلب اے نہیں کہ نہیں سن پڑھتے، اکا ہی نہیں سن پڑھتے، پڑھتے سن، لیکن یاد رکھو مسئلے دی بات ہے۔ 2 دن مولوی مسیتے سنتا نہ پڑھے تے مولوی زیادہ چاہ جانا، قرآن حدیث نو لوکی پیچھے چھڑ دیندے نے، اوے ویکھے ہی سنتا نہیں پڑھدا، ٹائم دے ٹائم آوندے مسیتے، ٹائم دے ٹائم اے بدگمانی ہے، ٹائم دے ٹائم انہیں مسیتے آ کے پڑھنا ہے، اگے پیچھے بھاویں جدو جماعت ہو جانی ہے بندیاں نکل جانا، مولوی 7 بجے تک بیٹھ کے مسیتے بچے پڑھانے، وہ کسی نو نہیں پتا ہوگا۔ گل سمجھ آ رہی؟ بہرحال ایک گل ہو رہی، میں جڑی بات عرض کر رہا، جمعے دی نماز وقت دامن دے اندر گنجائش نہیں، جمعے دی نماز پڑھ کے مسجد دے وچوں نکلے۔ بغداد دا ایک تاجر سی، بہت بڑا امیر، پیسہ، لوکاں دے کول پیسہ آ جاوے خمار چڑھ جاندا، چڑھ جاندا کہ نہیں چڑھ جاندا؟ انہاں دا کام پہ لگی ہوندا سارا دن لوکاں نوں متاں دینی، انج کر لو جی، انج کر لو جی، پیسے دی کماری ہوتی۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ، آپ دے کول ایک بندہ آیا، فرمایا تینوں مبارک ہوئے، بڑا امیر ہو گیا، اللہ پاک نے تینوں دولت دیتی۔ انہیں کہا زور خیر مبارک لیکن چاہ کوئی نہیں۔ فرمایا کیوں؟ انہیں کیا اگے لوگ میری ذات دا احترام کرتے سن، ہن لوکی میرے مال دا احترام کرتے۔ گل سمجھ جا گئی؟ ایک دن انہیں کہا میں نہیں انہوں مندا مولوی شولوی، یہ والی گل بات کوئی نہیں، ویکھے نا نماز پڑھدا گھٹ اڑ جاندا ہے۔ ایک کئیاں بندیاں نوں عادت ہوندی ہے محلے دے وچ مسجد دے وچ 2-3 بندے ایسے ہوندے نے جنہاں فی سبیل اللہ مولوی نے دشمنی پائی ہوندی ہے،
نہ کوئی انہوں کا لین ہوتا نہ کوئی دین ہوتا. صرف مولوی دا انہوں نے پیر نوٹ کرنے ہوتے ہیں، کدھروں آیا ہے، کدھر نو گیا ہے، کدھروں انہیں آنا ہے، کدھر نو انہیں جانا ہے، کھاندا کی ہے، پیندا کی ہے. وہ اتوں تک بھی عذاب بن جاتا ہے کہ جو چنگے. میں ایک جگہ تے گیا، انہوں نے کہا جیسے اپنا مولوی مسیتوں کٹ چھڈیا. میں کہا کیوں؟ کہ جی ٹچ موبائل لیا سو. کی کیتا سو؟ بولو تو صحیح. میں کہ کڑمیوں ٹچ موبائل لیا سی تے پنڈ والوں دی عزت نہیں سی. تسی مولویاں نو رکھ دے جتی تے نوکتے ہو. ایہو ہی وجہ ہے کہ کوئی بھی بندہ بھرے مجمع دے وچوں اے گل نہیں کہے گا کہ میرا بچہ قرآن دا حافظ بنے، میرا پتر قرآن دا قاری بنے، میرا پتر عالم دین بنے. کیوں کہ تسی جان دے ہو علماء دی اوقات کی ہے، اسی علماء دے نال کی سلوک کرنے ہاں. ہاں مجمع دے وچوں ہر بندہ اے خواہش ضرور رکھے گا میرا پتر انجینئر بنے، میرا پتر ایم پی اے بنے، ایم ایل اے بنے، تحصیلدار بنے، جگیردار بنے. چلیا جتھے ساریا چودراواں مک جانیاں نے اتھوں قرآن دی چودر شروع ہوئے گی. زندہ باد زندہ باد. تیرا پتر ایم پی اے بن جائے گا لیکن قبر دے وچ لان دا انہوں پتہ نہیں ہوئے گا. دعوے نال ذمہ داری نال بات کر رہے ہیں. تیرا پتر جج لگ جائے گا لیکن جدو تم ہویا انہوں نوان دا پتہ نہیں ہوئے گا. تیرا پتر انجینئر بن جائے گا لیکن جدو تم مریا جنازہ پڑھان دا پتہ نہیں ہوئے گا. جنہ علماء نو تو حقارت دی نظر نال ویکھنا ہے، جنہ مولویوں تے تو اعتراض کرنا ہے، چلیا تیرے چمڑ تو لگ کے تینوں قبر دے وچ اتارن تک انہاں علماء نو کریڈٹ جاندا. لیکن اسی مولویاں دا حال کی کیتا؟ کی مولویاں دا حال کیتا کہ ایک بندہ کھلو کے کہے 1000 روپیہ مولوی صاحب دی 6 مہینے پیچھے خدمت کرو، 10 بندے مسیتوں ہونا چھڑ دیں. اے مولوی دی عزت ہے، اے مولوی دا مقام ہے، اے اعتبار ہے. کیڑا پتر بنائے گا اپنا مولوی؟ دسو بھی بھرے مجمع کیڑا کہے گا میرا پتر عالم دین بنے؟ کوئی بھی نہیں ایسا جیڑا کہے کہ میرا پتر دین دا عالم بنے. لیکن سن اے ساریاں ڈگریاں ایتھے رہ جان گیاں. جدے سینے دے اندر قرآن ہوئے گا ہوگے با عمل، لیکن او دے ماپیاں نو قیامت والے دن لگ پتا جائے گا جدو سارے ملک دے سامنے رب نے او دے سر تے سونے دا تاج پا دیتا. دنیا دیاں ڈگریاں ایتھے رہ جان گیاں. حافظ قرآن دے سر دے اتے سونے دا، اور سارے نو کیا جائے گا تیرا اینا ایریا، تیرا اینا ایریا، تیرا اینا ایریا. قرآن دا حافظ آئے گا، یا اللہ میں کتھے جانا؟ اللہ فرمائے گا تو حافظ ہے، یا اللہ حافظ ہاں. اللہ فرمائے گا شروع کر پھر قرآن. الحمد تو شروع کر تے ٹردا جا والناس تک. جنہ ایریا تیرے قدماں وچوں گزر جائے گا تینوں اونی جنت دا مالک بنا چھڈنا. اے دین دے عالماں دی شان. تسی دنیا داراں نے انہاں نو کی دینا؟ تسی دنیا داراں نے انہاں نو کی سمجھنا؟ تسی اعتراض ہی کر سکتے ہو، گلاں ہی کر سکتے ہو، لیکن سارے نہیں. وچ بڑے بڑے عقیدت مند بھی ہوندے نے. تو انہیں یہ گل کی تھی، انہیں کہا میں نہیں مولوی منتا. کسی نے پوچھا کیوں؟ انہیں آخیا ویکھے نا نماز پڑھتا فرض، دوجی نماز ہی نہیں پڑھتا تے بھج جاندا. کسی نے کہا چھڈ یار کوئی کام بھی ہوئے گا. انہوں بدگمانی سی، ذہن دے اندر چور سی، پتہ نہیں کدھر جاندا. دوجی نماز پڑھتا کہ نہیں پڑھتا. ایک دن آپ نے جمعے دی نماز پڑھی، جمعے دی نماز پڑھ کے آپ نکلے. انہیں کہا اج میں ویکھنا جاندا کدھر، اج میں ویکھنا ہے. بولو تو صحیح آ، اج میں ویکھنا جاندا کدھر. وہ مگر مگر ٹر پیا. ہن جڑا اگے جا رہا وہ اللہ دا ولی ہے. تہاڈی سبحان اللہ تو بھی مسد کے جا. اللہ پاک آپ نو مدینے لے جا، ذرا محبت نال کہو ذرا سبحان اللہ. اللہ اج کل تے کرامت ہوندی بھی کوئی نہیں تے فیس بک تے چڑھ جاندی پبلکسٹی واسطے، لیکن وہ کرامتاں نال بھرے پے سن، اپنا آپ شو ہی نہیں سن کردے. انہوں تے اللہ دا ولی آندے. سخیاں تے سلطان حضرت سلطان باہو رحمت اللہ علیہ دی آواز آئی. آپ نے اس بات کی ترجمانی کی تھی، فرماندے نے جوندے آئی مر رہنا پھر وانگ فقیراں
پھر وانگ اروڑی سیے چلے نے وہ بندہ بھی مگر ٹر پیا آپ چل دے گئے ایک نانا والی دکان تے گئے نے جا کے ایک نان لیا پھر اگے گئے سالن والی دکان تے جا کے سالن لیا وہ بندہ کہن لگا ویکھیا انہیں نماز تاں نہیں پڑھی اینوں بھوک لگی سی جدی وجہ دے نال نماز نہیں سو پڑھی اے اپنے ڈھڈ دے ہاتھ مار دے نے مولوی کسے دا بھلا نہیں سوچ دے انہیں سنتا چھڑ دتیاں نے انہیں نفل چھڑ دیتے نے اپنے ڈھڈ نو اگے رکھ کے آ گیا بدگمانی کی تھی آپ اگے چلے ایک پنڈ گزریا دوجا پنڈ گزریا تیسرا گزریا ایک جنگل آ گیا کہنے لگا مریداں تو بچ کے اج کھلی تھاں تے بہ کے ادا کھان نو دل لے اس واسطے اے سارا نان تے سالن لے کے اس جگہ تے پہنچ گیا پر چھڈنا میں نہیں ویکھ کے جانا ہے حضرات محترم بڑی توجہ چاہنا ویکھدا کی ایک ٹھٹھا ہویا مکان اودا دروازہ کھولیا جدو کھولیا ویکھیا کی ایک بیمار بندہ فالج دا مریض ہے جیڑا چل بھی نہیں سکدا جیڑا بہ بھی نہیں سکدا جیڑا اٹھ بھی نہیں سکدا منہ دے وچوں رالاں پیاں ڈگدیاں نے حضرت بشر حافی رحمت اللہ تعالی علیہ نے اپنے سر تو دستار اتاری ہے اودیاں رالاں صاف کیتیاں نے اپنے ہتھاں دے نال لقمہ توڑ کے اس بابے دے منہ وچ پایا نال ہاتھ جوڑ کے عرض کیتی بابا معاف کر دیویں جمعہ دا دن سی جمعہ پڑھا دیاں لیٹ ہو گئی ہے تیرے کھانے نو دیر ہو گئی ہے پر میں ہجے سنتا پڑھنیاں نے بابا اودیاں اکھاں وچوں اتھرو آ گئے کہنا کا بشر حافی اج نہیں تینوں 14 سال ہو گئے نے میری خدمت کر دیاں ہر بار آنا ہے آ کے معافیاں منگنا ہے آپ نے بابے دے منہ تے ہاتھ رکھیا فرمایا بابا جی لوکی سمجھ دے نے بشر نو اے مقام اللہ دی عبادت کرن نال ملیا نا فرمایا میں تے تیرے جیاں دی خدمت کرنا وا اللہ نے مینوں ولی بنا چھڈیا میں تے تیرے جیاں دی خدمت کرنا وا اللہ نے مینوں ولی بنا چھڈیا ہے جس ویلے او تاجر او بغداد دا تاجر دروازے دے پیچھے بیٹھا جس ویلے سارا معاملہ ویکھیا حضرت بشر حافی اس بابے نو او دے کپڑے بدلا کے کھانا پیش کر کے جدوں آپ نکلن لگے نے آپ دے قدماں تے ڈگ گیا کہن لگا حضور پچھلیاں دی معافی دے دیو اپنا مرید بنا لو اپنا مرید بنا لو پہلے مندا نہیں سی بابے نے کیا کہ انہیں کہا 14 سال ہو گئے نے پھر ویکھو توجہ کرو کوئی ماں پیو والا رشتہ نہیں بہنا بھراواں والا رشتہ نہیں اج لوکی کہندے نے قاری صاحب تسی فیصلہ کرو اوے اس بابے دا میں کلا پتر ہاں اے دے 5 پتر ہور بھی تے نے انہاں کول کیوں نہیں رہندا جا کے میرے بچے کوئی نہیں میرا خرچہ کوئی نہیں میں ماں نو سانبھاں میں پیو نو سانبھاں او مولوی جی تسی فیصلہ کرو اے دے 5 پتر ہور بھی نے انہاں کول کیوں نہیں جا کے رہندا چلیا اللہ دے ولی دا تعلق بھی کوئی نہیں لیکن 14 سال ہو گئے نے حضور دے غلام دی خدمت کر دیا تو جمن والے ماں پیو تو تنگ ہو جانا سکی بہن تو تنگ ہو جانا کئی بندے ایسے دیکھے نے
بہنا حصہ منگن لا تعلقی، ایک قرآن دا فیصلہ ہے، قرآن دا فیصلہ ہے، تیاں نو حق دیا کرو، بہنا نو حق دیا کرو، اگر وہ حق مانگ لین تو سپ بن کے نہ بہ جیا کرو، تانوں تکلیف نہیں ہونی چاہیے، بلکہ اللہ دا شکریہ ادا کریا کرو، یا اللہ تیرا شکر ہے تو سانو قرآن دے حکم تے عمل کرن دی توفیق عطا فرمائی ہے۔ بہن نے حصہ منگیا، سالہ سال وہ لا تعلقی، کوئی وہ تعلق نہیں، بھرا دے نال تعلق نہیں، باپ دے نال تعلق نہیں، ماں دے نال تعلق نہیں، چلیا جنہاں نے تینوں جمعیا پالیا جوان کیتا پروان چڑھایا، اج تو انہاں نو کھانا دین تو تنگ ہو گیا۔ دیکھ اللہ والیاں دا کی کام ہے کہ جنہاں نال تعلق بھی کوئی نہیں، کہیں میل جا کے انہاں بزرگاں دی خدمت کر رہے ہیں۔ فرمایا تینوں میں غلام مرید بنا لینا، مرید لیکن شرط ایک میری، انہوں نے کہا حضور کی؟ فرمایا شرط ہے جنی دیر تک میں زندہ رہا ہے گل لوکاں نو نہیں دسنی، اے گل لوکاں نو نہیں دسنی، لیکن انہیں کیتی بدگمانی، کی کیتی؟ بدگمانی کہ اے نماز نہیں پڑھدا، لیکن جو انہیں سوچیا سی کیا ایسا ہویا؟ بولو کیا ایسا ہویا؟ نہیں۔ اس واسطے مسلمانوں، مسلمان بھائیوں، میرے حضور دے غلاموں، آقا دا کلمہ پڑھنے والے ہو، بدگمانی نہ کریا کرو۔ اگر تواڈے ذہن دے وچ کوئی گل ہوے اللہ دے اوتے بدگمانی کرنا اے حرام ہے، حضور دی ذات تے بدگمانی کرنا اے حرام ہے، مسلمان اے کفر ہے، اللہ تے بدگمانی کرنا کفر ہے، حضور تے بدگمانی کرنا کفر ہے، اور مسلمان دے اوتے بدگمانی کرے تو ایسا عمل حرام ہے۔